السلام علیکم گائز، میں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو پنجابی ولاگ 133 یوٹیوب چینل اور فیس بک پیج، دونوں ایک ہی نام توں۔ امید کردا ہاں سب خیر خیریت نال۔ اللہ پاک تہانوں سب نوں اپنی امان دے وچ رکھے۔ اج اپنی کرنے آں صبح دا آغاز اور اج کرنے آں گھر دی روٹین کرنے تھوڑی جہی شیئر۔ تے سب توں پہلے تے لا لئیے چابیاں، ساریاں ٹنگیاں ہوئیاں، ساڈا گچھا ایتھے ہی۔ تے موٹر سائیکل دیاں چابیاں صرف اندر نیں، سائیکل دیاں چابیاں آ نیں، باقی گھر دیاں چابیاں۔ چلنے آں، اج سائیکل کافی دناں دا ہویا خراب تے سیلری دے انتظار ساں، سیلری آ گئی، اللہ خیر کرے۔ تے کراؤنے آں ذرا سائیکل دی تھوڑی جہی مینٹیننس، کیونکہ ساڈی تے سواری، ساڈا گھوڑا اوہی ہے۔ تے جڑے رہو ویڈیو دے نال، اوتھے تہانوں باقی روٹین شیئر کرنے آں۔ سورج ماشاءاللہ صحیح اپنے آب و تاب چ۔ چلنے گائز تھلے، سامنے موٹر سائیکل وی کھلوتے تے سائیکل وی میرا کھلوتا۔ سائیکل نوں چکنے، سائیکل بلکہ چکن توں پہلے چلنے ذرا جٹ صاحب کول، اکبر دے کول، اوہدے کول لینے پمپ، اوہدے کولوں پمپ لے کے نا ہوا والا۔ اچھا، ایہہ موٹر سائیکل وی جٹ صاحب دا ایدھر کھڑا ہے۔ جٹ صاحب دے گھر لگے ہوئے مستری، تے اوہدے کول لینے پمپ، سائیکل چ ہوا بھر کے تے فیر لے کے جانے اڈے تے۔ جٹ صاحب ہوراں دے گھر دے باہر ماشاءاللہ صحیح ڈھیر لایا ریت دا وی اندر۔ اوہ سامنے اگے سیمنٹ پیا۔ ابو گھر آ؟ ہاں جی، گھر۔ اوہ سیمنٹ پیا۔ چلو، چل فیر چل۔ اوئے، شاملو، شاملو، کی کرن ڈیا ہیں؟ کی کرن ڈیا ہیں؟ دسو، ابو کتھے آ؟ پاپا کتھے آ؟ ہیں؟ آہ جی، گرمیاں دے وچ چھٹیاں ہون تاں نیانیاں دے مزے۔ کیا ہویا؟ السلام علیکم جٹ صاحب، تسی کتھے چڑھے پئے ہو؟ میں کہیا پتہ نہیں کتھوں بولی جاندا پردے دے اوہلے۔ ہور کی حال چال آ؟ ویسے ٹھیک آ، خیر آ؟ بس یار۔ ٹی وی لگا رکھن اندر؟ ہیں؟ ٹی وی اندر رکھن لگا کی؟ نہیں، نہیں، میں تاں کوئی پیپ شیپ لبھ جاوے، چلو بچت ہو جاوے یار۔ پیپ کاہدا؟ پیپ پلاسٹک دے لائی نیں، اوہ لینتھ لائی آ۔ اچھا۔ اوہ لینتھ تے پئی سی، بچا کے رکھی سی۔ اوکے یار، ماشاءاللہ مستری صحیح کم۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ جٹ صاحب نے تے صحیح اپنا کم کرایا۔ ایتھے آہ تے میرے خیال نہیں کرانا، ایتھے وی لوانا ہے کہ نہیں؟ ہاں۔ باہر؟ نہیں، نہیں، ایتھے اج تے کھلوتے ہیں۔ نہیں، اوتھے صرف ایہہ کمپلیٹ کرنا۔ اچھا۔ اوہ تے پرے بیسن لا لینا۔ اوتھے لگنا بیسن؟ اوہ پرے کونے دے وچ۔ اچھا، ایہہ برانڈے دے وچ۔ ہاں۔ ایس جگہ تے لگے گا بیسن۔ صحیح۔ اوہ تو ہاں، ہاں۔ اچھا۔ ایہہ ایک جگہ بچ جاندی۔ اوتھوں رکھ کے تے ایتھے لا دو۔ بیسن تو اگلی سائیڈ۔ ہاں، ہاں۔ سرف پانی 2 فٹ تے۔ ایتھے رکھنا برتن دھون واسطے۔ اچھا۔ ایہناں برتن دھون واسطے آ جائے گا۔ ایہہ اینی جگہ جیہڑی بچ جائے گی، برتن ایتھے رکھ جانے، ایتھے دھوئے جانے۔ اچھا، اچھا۔ ایتھے 2 فٹ دی توڑ سرف ایتھے آ جانی۔ ہاں، ہاں۔ ایتھے آ جانی، ایتھے آ جانی۔ ایہہ سرف۔ کچن دی سرف دی سائیڈ۔ اچھا، کچن دی۔ بیسک ہن کچن ایتھے آ جائے گا اندر۔ بس آہ ایتھے آ، ہاں، ہاں۔ سلف ہی ہونی، سلف اتے ہونا، باقی آہ کھلے دا کھلا، اوہ کھلے دا کھلا۔ ماشاءاللہ۔ اچھا، پوری ٹائل لوائی ہے اندر، ہیں؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اچھا، اندر کم ہو رہیا؟ ہاں۔ ماشاءاللہ جی۔ اچھا، واہ واہ، جٹ صاحب تو صحیح خرچہ کر رہے۔ ماشاءاللہ۔ ایہہ الماری مطلب کہ لگ جان گے لکڑی دے پلے۔ اچھا، لکڑی دے پلے۔ مطلب ایہدے چ فیر کی کپڑے کپڑے، برتن وغیرہ یا؟ کپڑے شپڑے ہو گئے، بسترے ہو گئے۔ اچھا، بسترے وغیرہ وچ ہی؟ اوہ اتے جیہڑے آ، ہاں، ہاں۔ کھانے دے بسترے وغیرہ آ جان گے، زبردست۔ تھلے جیہڑے آ، ایہناں ورگی جتیاں ہور فالتو سامان۔ ایہہ سینٹر وچ جیہڑے ہیگے آ، ایہناں دے بچیاں دے کپڑے، اپنے جیہڑے گھر والیاں دے کپڑے جنے وی۔ ہاں، سلیپاں بنا کے پائیاں اتے۔ ہیں؟ سلیپاں بنائیاں۔ سلیپاں بنائیاں۔ اوہ تھلے ٹائل لائی مکمل ساری۔ اک رنگ؟ اک رنگ ہی ہے۔ ہاں، اک رنگ۔ چلو ماشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ ہاں، فیر لوکاں دی اصل آنی۔ چلو، اللہ رہنا نصیب فرماوے، اللہ بچیاں دے قسمت کرے۔ واہ، مطلب تیرا تاں خرچہ واہ چنگا آ گیا ہونا ایتھے ہن۔ ہاں؟ اجے تے کم چل رہیا۔ ہلے کوئی حساب کتاب نہیں بھئی، ہو گیا۔ اج کل مستری لانے ویسے ہے کیہڑا سوکھے آ۔ جنا سوچیا سی۔ میں پچھلے دن لوا کے آیا، تینوں پتہ ہے، سوچ کے بعد ایہہ کم ہو گیا۔ چلو، اللہ پاک خیر کرے۔ ہور کوئی نویں تازی سنا فیر۔ اچھا جٹ صاحب، میں تہاڈے کول کم آیا، مینوں دیو پمپ ہوا بھرن والا، ہیگا کتے کہ؟ پمپ ہیگا، ہوا والا پمپ۔ یا میں کہیا مینوں ایہہ ڈر سی، میں کہیا گھر دے وچ کم شروع کیتا، سارا کھلارا پایا، ادھم ادھم۔ تھلے نہیں، کتے سامان دے وچ آ گیا ہونا کتے کوئی، جیویں سامان سارا باہر کڈھ کے، ہن تناں کمریاں دا سامان توں باہر کڈھیا تے ماشاءاللہ سارا نظام اجے تے اوہ اگے نالوں سارا ای چینج لگن ڈیا، تے اللہ خیر کرے جدوں مکمل ہو گیا فیر ہور پیارا لگے گا انشاءاللہ، اللہ خیر کرے۔ ہاں، نہیں، انشاءاللہ اجے تے بالکل اجے ہور طرح لگن ڈیا۔ رگڑائی توں بعد ایہدی اصل لک آنی انشاءاللہ فیر۔ کنے کو دن دا ہور کم اے ہن؟ کنے کو دن دا ہور کم اے؟ فیر رگڑائی ہن کرائیں گا کہ بعد چ فیر کتے؟ لگے ہتھ نال ای؟ ہاں۔ اچھا۔ ایہہ 10-15 دن ہور لگ جانے۔ 2-4 دن ایہدا کم اے، فیر اس توں بعد میں ایہنوں سوچنا تے پینٹ کرنا۔ آہ بوہے اچے کیتے نیں یا اوہی اوسے لیول they اچے کیتے آ نا؟ ہن وی مینوں لگدا ہجے نیویں نیں، آہ ہجے وی تھلے نیویں نیں کہ دروازے اتوں؟ ہاں۔ مینوں لگدا تھلوں نیواں اے اوہ۔ کتھے آ تھلے والی اوہ؟ دروازہ کتھے لگنا تیرا بھلا؟ دروازہ تیرا باہر نوں کھلنا، اندر نوں؟ دروازہ اندر نوں کھلو، باہر نوں؟ چگاٹھ بہتی تھلے یا تے دبی اے فیر، مینوں انج لگن ڈیا۔ اپنا سائیکل لیا کے کرتا جی کھڑا ایتھے، تے استاد جی ہونی دے رہے اپنا سائیکل، کہندے کہ جی ہن شام نوں آ کے لے جائیو۔ تے ایہدا نا چیک کر لیو، باقی کوئی چھوٹا موٹا جیہڑا ہے نا، کھولنا تاں ہے ای اے تسیں، ٹھیک اے۔ نمبر یا تے مس کال مار دیو اس طرح۔ ہاں، میں کر لاں گا، ٹھیک، اس نمبر تے کال کر لاں گا۔ ٹھیک ہو گیا، اللہ خیر کرے۔ آ گیا نمبر؟ ہاں، نمبر آ گیا۔ شامیں ویسے تقریباً کنے بجے پتہ کراں میں؟ 6:30 بجے۔ 6:30؟ او ٹھیک اے، دکان کنے بجے بند کردے او؟ میں بیٹھا ہوں 8، 8:30۔ چلو ٹھیک ہو گیا انشاءاللہ، انشاءاللہ، اوکے۔ ٹھنڈے ٹھنڈے بلا لاں گے تو۔ اوکے، اوکے۔ کل نہیں ہن گھر نا باہر چلو۔ ایتھوں لین لگے جی سینٹری والی دکان توں 10 فٹ the ٹکڑا پانی والا، ایپ دا کولر پکھے چ پان واسطے نا، بالٹیاں نال پانی ہو جاندا کچھ ضائع، اوہ ٹائم لگدا زیادہ۔ پکڑاں؟ یا ٹھیک اے؟ پکڑنا یا ٹھیک اے؟ نہیں، نہیں، بس۔ اچھا، اچھا، چلو ٹھیک۔ ایہہ دکان اے جی ماشاءاللہ بہت پرانی مشہور دکان اے نا ساڈے ایتھے رینجر خان، خان پور اڈے دے نال نا۔ تے ایہناں دی دکان توں لینے آں سامان تے فیر اگے۔ پیپ دا ٹکڑا لیا تے ہن لینے آں تیل ایتھوں بابے ہوناں کولوں۔ ایہہ نام ہے جی، بابا جی تیل دے دیو ادھا کلو سروں دا۔ ایتھوں ایہہ کہ جی، سردیاں چ ایہناں کولوں آٹا وی لبھ جاندا، باجرے دا اور مکئی دا۔ بابا جی تیل ادھا کلو نا سروں دا، اوہ دے دیو۔ تے ایتھوں ایہہ کہ وی چکی تے ایہناں دا اپنا تیل ہوندا خالص۔ بوتلاں والا تیل تے اسیں گھٹ ودھ ای لئی دا، بہت زیادہ کتے کوئی ایمرجنسی ہوئے تے کوئی چھوٹی بوتل لے لئی دی اے، ادروائز اسیں جیہڑا نا ایتھوں آن کے ہمیشہ ایہناں کول بوتلاں پیک وی پئیاں ہوندیاں نیں کیتیاں، ایتھوں ای تیل لئی دا ایہناں کول، سامنے پئیاں ہوئیاں بوتلاں، جنی مرضی پیکنگ والی لے لوو۔ دکاندار نوں کال کیتی اے سائیکل والے مکینک نوں، تے کہندا کہ جی سائیکل تیار ہو گیا، آ جاؤ۔ تے میں کہیا چلو چلیے فیر جا کے سائیکل لے آئیے اپنا، سواری کریے ریڈی، اوہدے بغیر اپنا گزارا نہیں۔ سائیکل اپنا ہو گیا کمپلیٹ، مطلب مینٹیننس وغیرہ کرائی تھوڑی بہتی، کوئی تیل وغیرہ، گریس، اور پچھلا ٹائر مطلب ٹائر ٹیوب جیہڑا نا پوایا نواں۔ تے اس توں بعد ہن اگے واری اے جی موٹر سائیکل دی۔ موٹر سائیکل ویسے میرا ٹھیک اے بالکل، مینٹیننس پچھے جیہے کروائی سی، ایہدی صرف جیہڑی کروانی پینی سروس کروان والی ہوئی اے۔ تے اوہ گلی وغیرہ چ گزری دا نا، پانی وغیرہ ہوندا اے۔ تے بس انشاءاللہ سروس کرا کے ایہنوں وی ریڈی کر کے کھڑا کر دینا۔ باقی اللہ خیر کرے۔ میں کیونکہ زیادہ تر استعمال کرنا سائیکل، موٹر سائیکل رکھیا ہویا صرف بازار آن جان واسطے۔ امید اے کہ تہانوں ساڈی چھوٹا جیہا میری اک روٹین اچھی لگی، ویڈیو اچھی لگی ہووے تاں لائک اور کمنٹس کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔